کردا ہے واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی پیارے رب دے اگے رونے دی میں صدقے اس روانے نو چھڈ منجی نہ نیند پیاری کر آ مصلے تے اسواری کر بچ سجدے رو رو زاری کر او دا رو رو عرش ہلا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو میں دس رہا ہاں جڑا سجدے پیندا ہے نشان پہ جاندے نے نشان اللہ پاک کو بڑے پیارے لگدے نے اور دو قطرے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو قطرے نے ایک خون دا قطرہ جڑا رب ذوالجلال دی رضا لئی بندہ گھروں نکلدا ہے میدان جہاد اندر گردن کٹا دیندا ہے خون دا قطرہ جسم تو نکل کے زمین تے ڈگدا ہے خون دا قطرہ جے زمین تے بعد وچ ڈگدا ہے رب ذوالجلال دے نبی نے فرمایا اللہ پاک دی زندگی دے سارے گناہ پہلے ہی وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کائنات امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات اج دا عظیم و شان بے مثال بعد نماز مغرب بگیاڑا دی اس مرکزی مسجد اندر تبلیغی و اصلاحی پروگرام مسجد انتظامیہ جماعتی نمازی خطیب و امام اور تساں تمام دوست احباب جن بھائیوں نے محنت کوشش کر کے آج دا پروگرام رکھے ہے اللہ پاک تمام بھائیوں دی ہر طرح دی محنت محبت ذوق شوق اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے نہایت ہی قابل احترام محترم جناب قاری محمد فلک شیر صاحب حفظہ اللہ تعالی اور محترم جناب میاں محمد ابرار صاحب محترم بھائی حافظ احسان الہی ظہیر صاحب الہ آباد تو اور تساں تمام دوست احباب اللہ پاک تمام بھائیاں دا بزرگاں دا آنا مل بیٹھنا اپنی رضا اور رحمت علی مقبول و منظور فرمائے اور اس پروگرام نو قبول فرما کے قیامت والے دن نجات دا ذریعہ اور سبب بنا دے آمین کو
میرے ذمے بھائیوں نے عنوان لگایا ہے صحابہ کے آنسو رضوان اللہ علیہم اجمعین۔ امام الانبیاء دے پیارے ساتھی، جان نثار وفادار ساتھی، انہاں دے آنسواں دا تذکرہ مختصر ٹائم اندر میں انشاءاللہ دوست احباب دی پرزور فرمائش اور محبت دے حوالے نال انشاءاللہ اسے موضوع عنوان تے گفتگو کرانگا۔ توجہ نال محبت نال تشریف رکھو حضرات۔ حالت ایمان اندر جو امام الانبیاء نہ ملاقات کر لین انہاں نو صحابہ کہا جاندا ہے، اور پیارے پیغمبر دی زیارت تو بعد حالت ایمان تے ہی موت آئے، حالت ایمان دے اندر پیارے آقا دی زیارت ہوئی ہے، پھر ایسے حالت موت آ گئی ہے۔ امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک اس بندے تے جہنم دی اگ نو حرام کر دیندے نے، اور صحابہ انہاں دا مقام کی ہے، درجہ کی ہے۔ حضرات پہلے بات سمجھے اجے پھر بات نو اگے چلائیے۔ چھوٹے تو چھوٹا صحابی ہوئے یا پیارے پیغمبر دا بڑے تو بڑا صحابی، انہاں دا مقام درجہ عظمت شان اللہ پاک نے بلند و بالا فرمائی۔ امام الانبیاء نے فرمایا میرا ادنا جا چھوٹا جا صحابی مٹھی بھر جوں لے کے رب دے راہ اندر نکلے تے اللہ پاک دی راہ اندر مٹھی بھر جوں خرچ کر دے وے، میری امت دا بعد وچ آن والا بندہ احد پہاڑ جتنا سونا رب دے راہ اندر خرچ کرے۔ احد پہاڑ چھوٹا نہیں، 12-13 کلومیٹر دا لمبا چوڑا پہاڑ، امت دا بعد وچ آن والا بندہ احد پہاڑ دے برابر سونا رب دے راہ اندر خرچ کرے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کوئی صحابی آپ دا جان نثار وفادار ساتھی مٹھی بھر جوں لے کے رب دے راہ اندر نکلے اور خرچ کر دے وے، آقا فرماندے نے رب العالمین دی راہ دے اندر احد پہاڑ جتنا سونا خرچ کرن نالوں صحابی دے مٹھی پر جو خرچ کرنا رب نو زیادہ عزیز تے زیادہ محبوب نے۔ وجہ کی ہے مقام صحابیت، درجہ صحابہ دی عظمت ہے، یہ انہاں دا مقام اور شان ہے۔ اللہ پاک انہاں تے راضی ہو گیا ہے، اور صحابہ کون؟ جنہاں دے متعلق قرآن آندا ہے اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ صحابہ میرے پاک پیغمبر دے غلام اے رب ذوالجلال دی جماعت ایتھے آندے ہو فلاں فلاں دی جماعت، فلاں فلاں دی جماعت، حضرات نبی پاک دے غلام آپ دے صحابہ قرآن آندا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ نبی پاک دے صحابہ رب ذوالجلال دی جماعت، عرش والے الرحمن دی جماعت، اور قرآن کی آندا ہے فرمایا نبی پاک دے یاراں دا تذکرہ اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون۔ کتے فرمایا اولئک هم الراشدون، کتے مفلحون یعنی کتے فلاح پان والے، کتے کامیابیاں پان والے، اور کتے اللہ پاک رضامندی دے سرٹیفکیٹ دے رہے نے اے نبی پاک دے یار نے۔ اور کتے فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم
تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. اللہ ذوالجلال دے پاک پیغمبر یعنی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار میرے آقا علیہ الصلوۃ والسلام دے وفادار ساتھی حضرات انہاں دے مقام اور عظمت دے کیا کہنے. سنیا جے گل دھیان نال میں بات نو اگے توڑنا چاہنا. میں نبی پاک دے یاراں دے آنسواں دا تذکرہ کرنا چاہنا. صحابہ کے آنسو قرآن آندا وا انہ ہوا اضحک و ابکا. وہی اللہ رلاتا ہے, وہی اللہ ہنساتا ہے. روان والا کون ہے؟ بولو. ہسان والا کون ہے؟ روندیاں نو چپ کران والا کون ہے؟ حضرات روان والا بھی اللہ, ہسان والا بھی اللہ. رونا رونا رون رون دی اندر فرق ہوندا ہے. حضرات گل سنیا جے رونا کئی طرح دا ہوندا ہے. کوئی بندہ دکھاں دے اندر روندا ہے, کسے بندے نو کوئی بیماری ہے تکلیف دی وجہ نہ روندا ہے, کوئی بندہ قرضے دا ستایا روئی جاندا ہے. سنیا جے گل دھیان نال کوئی بندہ پیسے لے کے جھوٹ موڑ دا روندا ہے, یعنی دو نمبری دا رونا. حضرات گل سنیا جے کئی بندہ کوئی بندے اللہ ذوالجلال کو ڈر کے روندے نے, کئی موت اور قبر حشر دے معاملات کو ڈر کے روندے نے. رون رون اندر فرق ہے. کئی بندے عشق دے ستائے روندے نے, کئی بندے دکھاں پریشانیاں دے اندر مبتلا روندے نے, اور کئی ندامت دے اندر آنسو بہاندے نے, کئی پیسے لو لے کے آنسو بہاندے نے, کئی پیسے دے کے آنسو بہاندے نے. اے سنیا جے ذرا دھیان نال حضرات میں کیڑے آنسواں دا تذکرہ کرنا چاہنا. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار آپ دے صحابہ دے آنسو اور بڑے قیمتی آنسو نے صحابہ کی دے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو لوگ قرآن سن کے روندے نے, کتے میدان معاشر دیاں سختیاں تو روندے نے, کتے قبر حشر دے معاملات نو یاد کر کے روندے نے, کتے آخرت دی تیاری اندر روندے نے. سنیا جے کتے اللہ ذوالجلال دے ڈر خوف تو روئی جاندے نے, آنسو بہائی جاندے نے. کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں, کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے. حضرات مقدی مقامہ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا جان نثار آپ دا ساتھی جنو زمانہ سیدنا صدیق اکبر آندہ رسی اللہ, بولو بولو رسی اللہ تعالی. میں امت دے اندر سب تو پہلے نمبر تے جیڑی ہستی صحابہ دے اندر سب تو پہلے نمبر تے جیندہ مقام ہے, آقا تو بعد نبیاں تو بعد اس کائنات اندر جیندہ مقام ہے. حضرت ابو بکر صدیق تو گل شروع کرن لگا جے. حضرات گل سنیا جے رسی اللہ تعالی افضل البشر بعد الانبیاء, نبیاں تو بعد پیغمبرہ تو بعد اس امت اندر اگر کسی دا مقام ہے تو میرے پیغمبر دا یار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ. حضرت ابو بکر صدیق دے آنسو رون لگ پے, آنسو بہان لگ پے. کسے کے ابو بکر کیوں رون دے ہو؟ فرمایا آخرت دے ڈر تو رو رہے ہوا, حساب و کتاب دے ڈر تو رو رہے ہوا. ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. اللہ
ذوالجلال فرما رہے ہیں لوگو ایمان والے ہو ڈر جاؤ ڈر جاؤ اس دن تو ڈر جاؤ جس دن اللہ ذوالجلال دے سامنے پیش ہونا ہے حساب و کتاب ہوئے گا اس دن پوچھا جائے گا جوانا جوانی گزار کے آیا ہے اتنی زندگی بسر کر کے آیا ہے 10 کی کما کے لے آیا ہے کی کھٹ کے لے آیا ہے اس دن پوچھا جانا ہے حساب و کتاب ہونا ہے فرمایا اللہ ذوالجلال نے وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ اس دن تو ڈر جاؤ تے تیاری کر لو جس دن حساب و کتاب ہوئے گا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا یار ابو بکر صدیق رون لگ پیا آنسو بہان لگ پیا آمدہ لوگوں کاش کاش میں کسے درخت دا کوئی پھل ہوندا پرندہ آ کے بہندا تے مینوں کھا جاندا چلو مینوں حساب و کتاب دی فکر تے نانا ہوندی اے ویکھ لے حساب و کتاب تے فکر تو ابو بکر صدیق رو رہے نے آنسو بہارے نے صحابہ کے آنسو امام الانبیاء جناب محمد کہہ دو صلی اللہ گجوت کے درود پاک دی چھال لائے محمد صلی اللہ علیہ وسلم دا یار روئی جاندہ ہے اندہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ جس دن پوچھیا جانا رب پوچھے گا 10 بندے اتنی زندگی دیتی صحت دیتی جوانی دیتی مال دیتا تے دولتاں دیتیاں اور کیویں مال کمایا تے کتے خرچ کر کے آئے ہیں اس دن دل ڈر رہے ہیں حساب و کتاب تو ڈر رہے ہیں ابو بکر صدیق نے رونا شروع کر دیتا ہے آنسو بہارے میں خدا دی قسم ابو بکر دا مقام بڑائی حالا میرے مرشد پاک نے فرمایا ابو بکر میرا او یار جیندہ رب نے حساب لینا ہی نہیں بغیر حساب تو جنت اندر جائے گا امام الانبیاء نے سنیا جے دھیان نال فرمایا میں بڑے بڑے لوگاں میرے تے احسان کیتے نے آقا فرماندے نے لوگوں بڑے بڑے لوگاں نے میرے تے احسان فرمائے نے میں ساریاں دے احسان دے بدلے لا دیتے نے ابو بکر دے اتنے احسان نے ابو بکر دے احساناں دا بدلہ جگاں دے پیران دے نے میں دنیا تے دے کے نہیں جا رہا احسان کندیاں تے نال لے کے جا رہے ہیں بدلہ تے اللہ پاک خود عطا کرنگے حضرات مقام ابو بکر دا ایک دن آیا آن والا اندہ سونیا سب تو بہتا پیار کندے نال کر دے ہو کس کائنات اندر سب تو زیادہ محبت کندے نال کر دے ہو جگان دے پیران دے نے تو آڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ نال کرنا وا رضی اللہ تعالیٰ نا اندہ سونیا میں عورتان دی گل نہیں کی تھی میں بیبیاں دی گل نہیں کی تھی میں مردان دا پوچھ رہا ہوں آقا فرمان دینے جے مردان دا پوچھ رہے ہیں پھر عائشہ دے باپ سیدنا ابو بکر صدیق نال کرنا وا رضی اللہ تعالیٰ نو فرمایا سب تو زیادہ پیار حضرت ابو بکر صدیق نال کرنا وا مرداں وچوں سب نالوں بہتا پیار ابو بکر نال عورتاں وچوں سب نالوں بہتا پیار امی عائشہ نال اے مقام ابو بکر دا پھر بھی روئی جاندے نے آقا فرماندے نے میرے او صحابی او بخاری دی روایت ہے ابو بکر میرا او یار ہے جنت دے 8 دروازیاں چوں آواز آئے گی ابو بکر اس دروازے جو داخل ہو کے جنت اندر چلا جا پھر بھی اللہ دی قسم روئی جاندے نے آندے نے کاش میں گلیاں دا تنکا ہوندا کاش میں گلیاں دا کک ہوندا ہنیر ہوندا طوفان ہوندا مینوں اڑا کے لے جاندا قبر حشر اندر حساب و کتاب تے نہ دینا پیندا اے فکر تے آنسو بہارے نے صحابہ کے آنسو حالاں گل سنیا جے قیامت دا دن ہوئے گا مرشد پاک نے فرمایا آقا فرماندے نے اللہ پاک فرمان گے اے میرے محبوبہ اپنی امت وچوں سب نالوں پکڑ کے پہلے بندہ اگے کر جیندہ میں رب حساب و کتاب کرا آج قیامت دا دن نے حساب و کتاب دا آغاز کرا او بندہ کون ہے پکڑ کے اگے کر آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے سجے پاسے آقا نے ویکھیا آپ دا یار ابو بکر صدیق کھڑا ہے. میرے پاک پیغمبر نے ابو بکر دے موڈیاں تے ہاتھ رکھیا اگے کر دیتا فرمایا عرشاں والے ربا میرا یار ابو بکر ہے. اج قیامت دے دن حساب و کتاب دا آغاز میرے یار ابو بکر صدیق دے نام تو کر لے. اللہ پاک ابو بکر نو ویکھ کے مسکرا پین گے فرمان گے میرے محبوبہ اج اس بندے نو پکڑ کے حساب و کتاب لی سب تو پہلا کے کر دیتا ہی جس بندے دا میں رب نے حساب و کتاب تے لینا ہی کوئی نہیں. صاحب دل اسے لئی اس جملے دی طرف اشارہ کر دیتے آمدہ کی یہ رب فرما رہے نے نا عمل صدیق تے تولو در خلد بریندے کھولو. خلد جنت نو آندے نے ہمیشہ رہن دی جگہ نا عمل صدیق دے تولو در خلد بریندے کھولو. ریا سب کچھ دین تو واردا ریا سب کچھ دین تو واردا اج قرض لہندا ہاں محبوب دے پہلے یار دا تے خوشان سنیندا ہاں. مقام ویکھلا کتنا محبوب دے پہلے یار دا تے خوشان سنیندا ہاں. ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں. لقب صدیق عتیق عدلا تو سائندہ رفیق عدلا تو سائندہ رفیق ہو تک نظر بنج دربار تے ہو تک نظر بنج دربار تے ستا کول وکھیندا پھر کہہ دے محبوب دے پہلے یار دا تے خوشان سنیندا جڑا پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا محبوب دے پہلے یار دا نا عمل صدیق دے تولو در خلد بریندے کھولو. ریا سب کچھ دین تو واردا اج قرض لہندا ہاں محبوب دے پہلے یار دا تے خوشان سنیندا ہاں. حضرات مقام ابو بکر دا شان بڑی ہے مقام بڑی پر رب ذوالجلال دی قسم لوکو اللہ کو ڈر کے ابو بکر صدیق روئی جاندے نے آنسو بہائی جاندے نے. اے سنیا جے دھیان نہ صحابہ کے آنسو ایتے ابو بکر نے حضرت عمر ابن خطاب سب کہہ دو رضی اللہ تعالی حضرت سیدنا فاروق اعظم نے رضی اللہ تعالی عنہ فرمایا کر دے لوگو کاش کاش میں کوئی مینڈا ہوندا مینوں ذبح کر لیا جاندا گوشت پکا کے کھا لیا جاندا حساب و کتاب تے نہ ہوندا آنسو بہایا کر دے. ایک دن گل سنیا جے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ مدینہ شہری انج گلی اندر چکر لگا رہے نے ایک بندہ نماز تہجد اندر رب ذوالجلال دا قرآن پڑھی جاندا ہے تلاوت کری جاندا ہے. حضرت عمر باہر دروازے تے گلی اندر کھڑ گئے اے قرآن پڑھدا ہے نبی پاک دا یار عمر سنی جاندا ہے قرآن دا پارا. حضرات گل سنیا جے 27واں پارا سورہ طور دی تلاوت ہو رہی ہے بسم اللہ الرحمن الرحیم. تہجد ٹائم ایک بندہ قرآن پڑھ رہا ہے تے گلی اندر عمر ابن خطاب آواز پئی گلی اندر کھڑ کے سننا شروع کر دیتا. فرمایا والطور وکتاب مسطور فی رق منشور والبیت المأمور والسقف المرفوع والبحر المسجور ان عذاب ربک لواقع ما له من دافع
یوم تمور السماء مورا وتسیر الجبال سیرا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا جان نثار میرے پیغمبر دی مراد مراد مصطفیٰ حضرت عمر ابن خطاب قرآن سنی جاندے نے، اے نوجوان قرآن پاک دیاں تلاوتاں کری جاندا ہے، قرآن پڑھدیاں پڑھدیاں بندہ اس مقام تے پہنچیا، ان عذاب ربک لواقع ما لہ من دافع، اور گنہگارو اللہ پاک دا عذاب واقع ہو کے رہے گا، تے جدو رب ذوالجلال دا عذاب آئے گا رب دے عذاب نو کوئی روک نہیں سکے گا، رب دا عذاب آ کے رہے گا۔ عمر ابن خطاب نے قرآن دا اے مقام سنیا، نوجوانوں اللہ دا واسطہ جے گل ذرا پیار نال سنیا جے، امام الانبیاء دے یار دیاں ڈیکراں نکل گئیاں، صحابہ کے آنسو اتنا روئے رو رو کے داڑھی ہنجواں نال تر ہو جاندی ہے، روندیاں روندیاں کرے آ گئے نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار میرے آقا علیہ السلام دے جان نثار حضرت عمر ابن خطاب نو بخار چڑھ جاندا ہے، جسم اندر کمزوری اور اتنا بخار شدت نال بخار چڑھیا، حضرت عمر ایک مہینہ چار پائی تے بیمار لیٹے رہے، لوگ تیمارداری واسطے آ رہے نے، لوگ پتہ لین واسطے آ رہے نے، لوگ سمجھے عمر بیمار ہے، لیکن اللہ دی قسم لوکاں نو کی پتہ ہے عمر نو بخار کیویں چڑھیا تے کادا بخار ہے۔ ان عذاب ربک لواقع، اللہ پاک کو ڈردیاں رو رہے نے، آنسو بہا رہے نے، صحابہ کے آنسو۔ ایک دن عمر ابن خطاب فجر دی نماز پڑھان لگے نا، انما اشکو بسی و حسنی اللہ، سورہ یوسف دی تلاوت کردیاں اس مقام تے پہنچے نے، انما اشکو بسی و حسنی اللہ۔ جدو بڑے باپ یعقوب نے یوسف دی جدائی اندر بے بیٹیاں تے پتراں کیا کی ہو گیا، فرمایا پترو تانوں کی ہے، میں اپنا رنج غم تے اللہ پاک دے سامنے بیان کر رہا، میں اپنی پریشانیاں دا حال اپنے عرش والے داتا رحمان نو دس رہا ہاں۔ اے مقام تے پہنچے نے عمر زارو زار رو پیندے نے، اکھاں جو آنسو بہان لگ پے، صحابہ کے آنسو۔ حضرات کیڑی کیڑی بات دا تذکرہ کرا میں دس رہا ہاں، وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْكَىٰ، روان والا بھی اللہ، ہسان والا بھی اللہ، مل کے جواب دے، اور روان والا کون؟ روندیاں نو چپ کران والا کون ہے؟ اللہ مرضیاں اللہ پاک دیاں صحابہ کے آنسو، اور کتنے قیمتی آنسو نے، رون رون اندر فرق ہندائی۔ اللہ ذوالجلال دی قسم، کوئی خوشی دے آنسو، کئی ڈر دے آنسو، کئی پریشانی دے آنسو۔ آقا فرمان دے نے دو نشان اللہ پاک نو بڑے پیارے، دو قطرے اللہ پاک نو بڑے پیارے نے۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو نشان اللہ پاک نو بڑے چنگے لگتے نے۔ پہلے نمبر تے کو نشان جڑا میدان جہاد اندر لڑدیاں تیر تلواراں دا زخم دا نشان لگدا ہے، بندہ غازی بن کے واپس آ جاندا ہے، یہ نشان اللہ پاک نو بڑے پیارے لگتے نے۔ اور دوسرا نشان جڑا بندہ عبادت کردا ہے، نمازاں پڑھدا ہے، سجدے کردا ہے، گوڈے گٹیاں تے متھیاں تے نشان پہ جاندے نے، متھیاں تے گوڈیاں تے جڑے چٹاک تے نشان پہ جاندے نے، اللہ پاک نو یہ بڑے پیارے لگدے نے۔ جڑا بندہ سجدے اندر جاندا ہے، حضرات گل سنیا جی، متھے تے نشان پہ گیا، اے نشان اللہ پاک نو دنیا جہان دیاں چیزاں نالو بڑے پیارے تے محبوب نے۔ کیڑے نشان جڑے عبادت کردیاں یا دوسرے جڑے میدان جہاد اندر تیر تلواراں دے نشان لگن یا عبادت کردیاں نشان لگن، اے سن ذرا دھیان نال، جڑا بندہ اللہ ذوالجلال دی رضا لئی قیام تے رکوع کردا ہے، واہ لذتی رات کھلو
رونے دی ہاتھ بن کے کیتی ہونے دی پیارے رب دے اگے رونے دی میں صدقے اس روانے نو چھڈ منجی نہ نیند پیاری کر آ مسلے تے اسواری کر بچ سجدے رو رو زاری کر او دا رو رو عرش ہلا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو میں دس رہا وا جڑا سجدے پیندا ہے نشان پہ جاندے نے نشان اللہ پاک کو بڑے پیارے لگدے نے اور تو قطرے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو قطرے نے ایک خون دا قطرہ جڑا رب ذوالجلال دی رضا لئی بندہ گھروں نکلدا ہے میدان جہاد اندر گردن کٹا دیندا ہے خون دا قطرہ جسم تو نکل کے زمین تے ڈگدا ہے خون دا قطرہ جے زمین تے بعد وچ ڈگدا ہے رب ذوالجلال دے نبی نے فرمایا اللہ پاک دی زندگی دے سارے گناہ پہلے ہی معاف کر دیندے نے ایک خون دا قطرہ ہے ایک آنسو دا قطرہ جڑا اللہ پاک کو ڈر کے اکھاں چوں نکلدا ہے اکھاں چوں آنسو دا قطرہ نکل پے سنو پگیانے دیو باسیو الہ آباد قصور نال تعلق رکھن والے ہو آنسو دا قطرہ زیادہ وڈا نہ ہوئے مکھی دے سر یا دم جتنا ہوئے امام کائنات نے فرمایا لوگو اکھاں چوں نکل کے گلاں تے آ کے خشک ہو جائے رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں اے تیرے آنسو دا قطرہ اکھ وچوں نکلیا گلاں تے آ کے بعد اندر خشک ہوئے گا اللہ تیری زندگی دے پچھلے سارے گناہ پہلے ہی معاف کر دے گا پر کدوں جدوں اللہ کو ڈر کے رویا جائے ایک دن میرے آقا مسجد چوں باہر نکلے میرے آقا درخت دے ٹینی نو پکڑیا تے زور نال ہلایا امام الانبیاء نے ٹینی نو پکڑیا تے ہلا دیتا ہے اے درخت دی ٹینی ہلی سارے پتے زمین تے آ کے گر گئے جگاں دے پیر فرماندے نے امام کائنات نے فرمایا لوگو جیڑا بندہ اللہ ذوالجلال دے در تے آئے تے رب کو ڈر کے رو پے آنسو بہائے اللہ کو ڈر کے ایک واری دنیا تے کمب جائے جویں درخت دے پتے زمین تے ڈگے نے اللہ کو رو کے کمبن والے بندے دے سارے گناہ زمین تے گر جاندے نے برکتوں جد برکتوں جدو اللہ کو ڈر کے رویا جائے اللہ کو ڈر کے رویا جائے آنسو بہایا جائے کہہ دیا کرو رب دے در تے آ کے نا کہہ دیا کرو عرشاں والے گنہگاراں معاف کر دے ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا تیرے باجو نہیں کوئی دکھیاں دا اور سہارا یا مولا ساڈے گناہاں دی اللہ کوئی حد نہیں تیری رحمت نالو پربت نہیں ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا تیرا باتوں آس کسے دی توڑی نہ در اپنے تو خالی موڑی نہ تینو خالی ہاتھ پر توندے نو آن دیئے آپ حیا مولا آؤ تے صحیح رب دے در تے اور صبح شام گناہاں دی دل دل اندر اترے والو بدیاں دے ٹیر لے کے بیٹھا ہے گناہاں دے انبار لے کے بیٹھا ہے آجا سچے دل نال رب ذوالجلال دے در تے آ کے توبہ کر لے معافیاں منگ لے معافی منگنا تیرا کم ہے معافی منگنا تیرا کم ہے تیری زندگی دے پچھلے سارے گناہاں نو معاف کر کے نیکی اندر بدلنا عرش والے رحمان دا کم ہے
اللہ ذوالجلال کو ڈر جا، صبح و شام نافرمانیاں کرنے والے قرآن اندر یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ کو ڈر جا، اللہ کو ڈر جا، اے گناہاں کو اللہ پاک دیاں معافیاں منگ، رب کو توبہ کر لے، سچے دل نال رب ذوالجلال دے در تے آ کے توبہ کر لے، معافی منگ لے۔ حضرات زندگی دا پتہ نہیں کس موڑ تے بے وفائی کر جائے، چھڈ بدیاں دا کھیڑا نہیں سدا رہنا جی، چھڈ بدیاں دا کھیڑا نہیں سدا رہنا جی، چھڈ جانی دنیا فانی جا قبری پینا جی، جد معاشر دا دن ہونا، جد معاشر دا دن ہونا گنہگاراں اوتھے رونا، جد معاشر دا دن ہونا گنہگاراں اوتھے رونا، وا ویلا کر کے بھئی سونے رب نو منا لے تو توبہ کر کے، سونے رب نو منا لے، سونے رب نو منا لے تو توبہ کر کے، منگی اوندے کولوں معافی پھر رویں ڈر کے، رب کرے گا تینوں معاف، رکھی نیکی دی تو آس کری نیکی ڈر کے بھی سونے رب نو منا لے تو توبہ کر کے، سونے رب نو منا لے تو توبہ کر کے، منگی اوندے کولوں معافی پھر رویں ڈر کے۔ تے اگلی گل بھی سنو، گل دلوں نہ بھلائی میں سچی آکھاں جی، اگ جہنم دی ڈاڈی جڑی مارے لاٹاں جی، گل دلوں نہ بھلائی میں سچی آکھاں جی، اگ جہنم دی ڈاڈی جڑی مارے لاٹاں جی، اگ مار دی لشکارے، اگ مار دی لشکارے وچ سڑن گے قسمت مارے تو کی لینا، سڑ کے بھی سونے رب نو منا لے تو توبہ کر کے، مومن جنتاں نو جانے جڑے نیکیاں کر دے، اللہ توفیق عطا فرمائے، مومن جنتاں نو جانے جڑے نیکیاں کر دے، پانچ وقت نمازاں ہیں جڑے پڑھ دے، وچ جنت عجب نظارہ، سونے دیاں اٹاں کستوری دا گارا، سونے دیاں اٹاں کستوری دا گارا، نالے ہیرے لال موتی جڑ کے وہی سونے رب نو منا لے، سونے رب نو منا لے تو توبہ کر کے، منگی اوندے کولوں معافی پھر رویں ڈر کے، رب کرے گا تینوں معاف، رکھی نیکی دی تو آس کری نیکی ڈر کے بھئی سونے رب نو منا لے تو توبہ کر کے۔ حضرات میں دس رہا صحابہ کے آنسو، عمر رو رہے نے رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو بکر صدیق رو رہے نے، اے پیغمبر دا غلام امیر المومنین حضرت عثمان تیسرا خلیفہ، پیغمبر دا دوہرا داماد حضرت عثمان بن عفان، سب کو رضی اللہ، بولو بولو رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک دن جب باہر نکلے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا یار حضرت عثمان تردا جا رہے آئے، حضرات قبرستان نظر قبر تے پئی، قبر نو ویکھ کے عثمان نے زار رونا شروع کر دیتا۔ امام الانبیاء نے فرمایا نوجوانوں تے بابیو گل سنیا جے، قبرستان دا ادب و احترام میرے آقا فرماندے نے، قبرستان دی چار دیواری اندر جدو قبرستان دے کولوں گزرو عبرت حاصل کریا کرو، اینو ویکھ کے دعا کرو، کیونکہ کل نو سارے نے قبراں دے اندر جانا ہے، مڑا منہ مٹی دے نیچے، قبرستان نو ویکھ کے آخرت دی فکر، آخرت دی تیاری دا جذبہ رکھیا کرو۔ اور اگلی گل بھی سنو، آقا فرماندے کوئی بندہ قبر دے اتے نہ بوے، قبرستان دی چار دیواری اندر پخانہ پیشاب نہ کرے، امام
کائنات فرماندے نے لوگو جڑا بندہ قبرستان دی چار دیواری اندر پخانہ پیشاب کرتا ہے ایک کبیرہ گناہ ہے۔ آقا فرماندے نے گویا کہ انجیے جویں مین پرے بازار دے اندر انہیں کپڑے اتار کے پخانہ پیشاب کرنا شروع کر دیتا ہے۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی بندہ قبر دی اتے نہ بوے جویں کرسی تے بیٹھے آ جاندا ہے انج قبر دی اتے کوئی بندہ نہ بوے۔ آقا فرماندے نے کبیرہ گناہ ہے لوگو اے دے نالوں بہتر ہے تلوار دی تیز تار دے اتے بہ جاؤ اگ دے کوئلیاں دے اتے بہ جاؤ لیکن کوئی بندہ قبراں دے اوپر نہ بوے۔ سنو دھیان نال میں دس رہا میرے پاک پیغمبر دا دورہ دماد عثمان قبرستان کو گزریا ماں ایک قبر تے نظر پئی تے رون لگ پے آنسو بہان لگ پے شیخوپوری رحمت اللہ علیہ بھی کیا کرتے سن قبران دے ٹیر اچھرے میں دس تھلے بس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے تو جگ دا بشیرہ ہے میرے ویر مسافر سوئے ذرا اس جگ وچ اکوئی پھیرا ہے۔ حضرات گل سنیا جے اتوں کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی کئیاں ہتھی پتر توڑے نی اے اجڑے آندا پھیڑا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ اکوئی پھیرا ہے۔ بچے روندے اپنی ماواں نو او بچے روندے اپنی ماواں نو ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نو نہیں رہنا محل میناراں نے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ اکوئی پھیرا ہے۔ میں دس رہا ہاں حضرت عثمان نے قبر نو ویکھیا رون لگ پے اے کاندا سونیا اے امیر المومنین قبر نو ویکھ کے روئی جاندے ہو گل کی ہے میدان معاشر دا تذکرہ اتنا نہیں جے روندے اے امیر المومنین عثمان اور کسے مقام تے اتنا روندیاں نہیں ویکھیا قبر نو ویندے ہو تے زار زار رو لگ جاندے ہو گل کی ہے نبی پاک دا غلام رو کے کی آندا یارو اے آخرت دیاں کاٹیاں وچوں سب نالوں مشکل ترین کاٹی قبر دی ہے جڑا قبر اندر پھس گیا برباد ہو جائے گا جڑا قبر اندر کامیاب ہو گیا اللہ پاک جنت دے دے گا۔ اے قبر اندر نگری ہے اے دے اندر کوئی ساتھی نہیں ہوندا ایتھے بندہ کلا ہی ہوندا ہے میدان معاشر اندر تے رشتہ دار یار سجن بیلی یار یار شارے ہون گے قبر اندر بندہ کلا ہوندا ہے اے اندھیر کوٹھڑی ہے تنگ کوٹھڑی ہے اس واسطے رو رہے ہاں حضرات گل سنیا جے قبر روزانہ بول بول کے آندی ہے بندیاں میرے اندر اندھیر آئی ذرا نیکیاں دا دیوا دنیا تو بال کے نال لے کے آئی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبر بول بول کے آندی ہے میں جڑا اندھیرا کوٹھڑیاں بند کوٹھڑیاں میں تنگ کوٹھڑیاں ذرا نیکیاں والے اعمال لے کے آئی وسیع ہو جاواں گی میں سب تے پچھواں دا کر رہا حضرات گل سنیا جے دنیا دی اندر نیکیاں والے چند اعمال جڑے قبر نو وسیع کر دین گے قبر نو کھلیاں کر دین گے نماز پنجگانا بلکہ پوری زندگی میرے آقا دی تابعداری اندر گزارن دا جذبہ پیدا کر لے اب اللہ پاک قبر دے حساب و کتاب اندر آسانیاں پیدا کرے گا۔ عثمان فرماندے نے آخرت مشکل ترین امتحاناں وچوں پہلا امتحان قبر دا مشکل ہے جڑا ایتھے پھس گیا برباد ہو جائے گا اس واسطے اللہ ذوالجلال کو ڈر کے رونا وا صحابہ کے آنسو حضرات گل سنیا جو عثمان رو رہے نے رضی اللہ تعالی ادھر کی سیدنا مولا علی المرتضی
مرتضی بھی رو رہے ہیں، علی پاک سب کہہ دو رضی اللہ تعالی خدا دی قسم علی پاک دے پیراں دی خاک ساڈی اکھاں دا سرما ہے جڑا علی پاک نال پیار نہیں کرتا اوندا اسلام نال ایمان نال کوئی تعلق نہیں. علی پاک دے جتیاں نال جڑی مٹی لگی ہے وہ ساڈی اکھاں دا سرما. اہل بیت دی محبت ایمان دا حصہ، علی پاک دا پیار ایمان دا حصہ ہے. علی نال پیار کرنا ایمان دا حصہ تے پیارے آقا علیہ السلام دا حکم ہے. سنو ذرا دھیان نال، علی پاک دی جتیاں نال مٹی لگی اے ساڈے ماتھے دا جرمٹ تے اکھاں دا سرما. مل کے ایک واری کہہ دیو علی پاک رضی اللہ تعالیٰ کتا سونا لگدا ہے نام علی دا، منکر نو آخ میں غلام علی دا. کچھ کہہ دیو میں گل مکان لگا، آخری باتاں مل کے کہہ دیو سبحان اللہ. کڈا سونا لگدا ہے نام علی دا، بابیاں نو منڈیاں نو آخ میں غلام علی دا. بھنگی کی جانے چرسی کی جانے مقام علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا. رضی اللہ تعالی کڈا سونا لگدا ہے نام علی دا، بابیاں نو آخ میں غلام علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا. مسجد نبوی دا ویکھ لے منظر، صف وچ کھڑے ہوئے کیویں ہے در. اچھی کہہ دیو مسجد نبوی دا ویکھ لے منظر، صف وچ کھڑے ہوئے کیویں ہے در. صدیق دسدا ہے امام علی دا. پھر کہہ دیو میاں ابرار صاحب نہیں بول رہے، ذرا اچھی کہہ دیو مسجد نبوی دا ویکھ لے منظر، صف وچ کھڑے ہوئے کیویں ہے در. صدیق دسدا ہے امام علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دے. سان لائی کڈا سونا لگدا ہے نام علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا. منکر نو آنکھ میں غلام علی دا، بھنگی کی جانے چرسی کی جانے شان علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا. عثمان پیارے نو جو نہیں مندا، عثمان پیارے نو جو نہیں مندا، دشمن یارو پکا امن دا. عثمان پیارے نو جو نہیں مندا، دشمن یارو پکا امن دا. امیر المؤمنین ہے، امیر المؤمنین ہے عثمان علی دا. امیر المؤمنین ہے صدیق علی دا، امیر المؤمنین ہے فاروق علی دا، امیر المؤمنین ہے عثمان علی دا. کڈا سونا لگدا ہے نام علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا. بابیاں نو آکی گل کی مسئلہ باہر کیوں ساتھی جمع سپیکر اتر والا بند کر دے، نہیں بند کر دے، بند کر دے. باہر ساتھی آنے جا گل کرو. کڈا سونا لگدا ہے نام علی دا. حضرات اگلی گل بھی سنو. صدیق عمر دا جے دل دکھایا ہے، صدیق عمر دا جے دل دکھایا ہے، حوض کوثر تے کیڑے منہ آیا ہے. منکر نو نہیں ملنا، منکر نو نہیں ملنا جام نبی دا. کڈا سونا لگدا ہے نام علی دا.
پھر کہہ دے حضرات میں دس رہا ہاں مولا علی جل مرتضی حضرات آنسو بہا رہے نے رو رہے نے سجدے اندر نماز پڑھتے ہیں نفلی نماز پڑھ رہے نے سجدے اندر پہ کے آنسو بہائی جاندے نے روئی جاندے نے گھر دے اندر اگ لگی نا سنو غور نال آوازاں ماریاں رشتہ داراں گیا امیر المومنین اگ لگ گئی ہے سلام پھیر دیو اگ لگ گئی ہے اگ لگ گئی ہے لوگ آوازاں ماری جاندے نے علی پاک سجدے اندر رو رو کے اللہ پاک نو منائی جاندا ہے کافی دیر بعد جدو نماز تو فارغ ہوئے کسے کہ امیر المومنین اسی بڑیاں آوازاں ماریاں کیا تانوں پتہ نہیں لگیا تساں نماز پڑھ رہے سو گھر دے اندر کونے اندر اگ لگی سی حضرت علی المرتضی فرماندے نے تساں دنیا دی اگ پجا رہے سو میں رو رو کے سجدے اندر آخرتی جہنم دی اگ نو ٹھنڈیاں کر رہا سا حضرات اے جہنم دے انگارے انہاں نو ٹھنڈیا کر رہا سا علی فرماندے نے رو رو کے آنسو بہا کے علی پاک دے آنسو صحابہ کے آنسو خدا دی قسم دنیا عارضی جڑا ایک واری چلا گیا مڑ کے آنا بولو بھائیاں دی فرمائش پوری ہو جائے رکا تے پرچی آئی ہے حضرات ہر بندے نے قبر دے اندر جانا ہے جڑا چلا گیا مڑ کے آؤندا بولو جڑا چلا گیا مڑ کے آؤندا تیرا بندے آ قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا تیرا بندے آ قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا اسا روندے روندے رانا او تسا روندے روندے رانا تے مڑ کے کوئی نہیں آنا تیرا بندے آ قبر ٹکانا ہے تو راہگیر مسافر ہے تو راہگیر مسافر ٹر بننا ایک دن آخر آخر ہے ٹر جانا آخر ہے ٹر جانا تیرا بندے آ قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا احسان لئی ان دسیا پائیں میں ہونی ہے جب 82 دن پورے کر کے اندر باہر بڑی مشکل آیا جی سپیکر سپوکر تو مینوں کوئی چاہ نہیں باندھی رہے یہ ٹھیک ہے ضروری ہے کوئی ٹینشن پریشانی بنانی ہے بارہ اللہ پاک تہاڈی حفاظ فرمائے 82 دن بعد سائیاں چھڈیا ہے اس تو پہلے انہیں چھڈیا بھی نہیں یہ سپیکر دے ہر پاسے رولے نے وہی سپیکر دے 2 پرچے سن اس واسطے نے سپیکر ملک دے اندر بند نے بند ہی رہنے چاہیے نے اپنے انہاں نال کوئی مقابلہ نہیں اللہ کرے ساڈا ملک پاکستان امن و سکون دا گہوارہ بنے آمین اچھی کہہ دے اللہ پاک ساڑی پاک فوج پاک آرمی دی حفاظت فرمائے اللہ پاک ساڑے پتنی عزیز دی حفاظت فرمائے اسلام اور اسلام والے اندر بول بالا فرمائے اچھی کہہ دے میں دس رہا تیرا بندے آ قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا جے ایک واری چلا جائے کدی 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 واپسی آؤندا ہے بول جمعرات نو 1.25 مہینے بعد نہیں جے آؤندا تیرا بندے آ قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا تے مڑ کے کوئی نہیں آنا ہے تو راہگیر مسافر ٹر بننا ایک دن آخر آخر ہے ٹر جانا تیرا بندے آ قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا او تو مٹی وچ رل ویسے بس یارانو بھول ویسے تو مٹی وچ رل ویسے بس یارانو بھول ویسے تینو چھیتی ہے دفنانا تینو چھیتی ہے دفنانا تیرا بندے آ قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا تے مڑ کے کوئی نہیں آنا وہ تینو لگ دے آپ نوئی سے تیری بنج کے قبر بنائی سے وہ تینو لگ دے آپ نوئی سے تیری بنج کے قبر بنائی سے تینو چھیتی ہے چھڈیانا تینو چھیتی ہے دفنانا تیرا بندے آ قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا گلا میریاں یاد کرے سے
جد محفل بچ کدی آسے وہ گلا ساڈیاں یاد کرے سے جد مسجد وچ کدی آسے تینوں آکھے اسماعیل نمانا تینوں آکھے عتیق نمانا تیرا بندیا قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا حضرات مکا دیا بھائیاں دیا پرچیاں آ رہی نے پر زور فرمائش تے آخری دو چار شعر دکھی بیٹی کی فریاد جنہ دیا ماواں زندہ نے اللہ کرے رب العالمین ماواں دی خدمت دی توفیق عطا فرمائے جنہ دیا تر گئیاں اللہ پاک انہاں نو جنت الفردوس اندر اعلی مقام عطا فرمائے تو پاندا نے ڈر مینوں جنہ دیا زندہ نے خدمت کریا کرو تو پاندا نے ڈر مینوں چھاواں میرے کول نے لوکو میری ماں دیاں دعاواں میرے کول نے تو پاندا نہیں ڈر مینوں چھاواں میرے کول نے لوکو میری ماں دیاں دعاواں میرے کول نے لوکو میری ماں دیاں دعاواں میرے کول نے جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا ماں کملی دے نیم ادوں تک سوندے نہیں ماں کملی دے نین ادوں تک سوندے نہیں اے پت گھرانو جب تک آوندے نہیں بوئے بہ کے کلمہ پڑھ دیاں راواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں کالے بدل کالے ماں اپنی دے لاڈ نرالے کالے بدل کالے ماں اپنی دے لاڈ نرالے ماں مری تے پیکے مک گئے ماں مری تے پیکے مک گئے تے باپ مرے گھر ویلا شالا مرن نہ ویر کسے دے تے اجڑ جاندا اے میلا ویر ویران دے دشمن ہوندے تے ویر ویران دیاں باہاں ویر ویران دے دشمن ہوندے تے ویر ویران دیاں باہاں باپ سران دے تاجن ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں ماں مری تے رشتے مک گئے ماں مری تے رشتے مک گئے ہن کس نو مل سا چاواں نال ماں
نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں مری تے رشتے مک گئے اور ماں نال سجدہ لوکو کردا سارا ویڑا ہے سر تے ہاتھ رکھ پیار جو دیوے مینوں دسیو کیڑا ہے میرے وانگو ہر کوئی آکھے شالا میں مر جاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال لکھاں بھائی بر جایاں ہون پر ماں والا پیار ملدا نہیں کسے بھی سینے لا کے پوچھنا دکھ میرے دل دا نہیں اندر ہی اندر دکھ پی جاساں اندر ہی اندر دکھ پی جاساں اپنی چند ساواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں مری تے رشتے مک گئے ماں مری تے رشتے مک گئے ہن کسنوں ملساں چاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال ایدا آون بن ماواں دے ایدا آون بن ماواں دے اے ایدا کیویں ہوندیاں نے ویکھ خوشیاں لوکاں دیاں میری اکھاں بھر بھر روندیاں نے ہن مچھلی وانگوں تڑپنا پینا ہن مچھی وانگوں تڑپنا پینا کسے نو کیوں تڑپاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال دکھ سکھ ویلے ماں میری تو سا نال سا ملاوندی سے آپ تو مائے بھکی رہ کے مینوں رج کھلاوندی سے پکے ہن وچھوڑے پے گئے پکے ہن وچھوڑے پے گئے پیکیاں میریاں تھاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال یار زندہ صحبت باقی زندگی انشاءاللہ باقی باتاں پھر کسی موقع تے اللہ عمل دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بسم اللہ الرحمن الرحیم اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين يا حي يا قيوم برحمتك استغيث اذهب الباس رب الناس واشف انت شافي الاشفاء اذا شفاء بسم الله والرسول اے میرے اللہ بیماروں کو شفا عطا فرما ربا مقروض بندیاں دے قرض دور فرما پریشان بندیاں دی پریشانی دور فرما الہ العالمین تنگ دست بندیاں دی تنگ دستیاں دور فرما اس مسجد نو قیامت تک آباد فرما یا اللہ دار الخیر اس مرکز نو مسجد نو قیامت تک آباد فرما مسجد انتظامیہ جماعتی نمازی ڈوگر برادری نہ تعلق رکھنے والے میرے بزرگ میرے بھائی بچے سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما اللہ انہاں تے راضی ہو جا عرشاں والے ربا راضی ہو جا ربا گنہگار خطا کر پاپیاں گناہاں دی طرف دیکھیں کچھ نہیں ساڈے بلے تیری رحمت دی طرف دیکھا جا پھر بلے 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 ربا معاف کر دے اللہ معاف کر دے عرشاں دے شاہ جو بے اولاد نیک بیٹی اور بیٹی عطا فرما جنہاں دی اولاد ہے وہ ماں باپ دا تابعدار اور خدمت گزار بنا ساڈے محترم بھائی حافظ احسان الہی ظہیر صاحب محترم میاں ابرار صاحب اور دیگر دوست احباب جنہاں محنت کوشش کر کے پروگرام رکھے ہے انہاں دے رزق اندر مال اندر صحت اندر ایمان اندر نیکی اور تقوی اندر برکت عطا فرما جتنی علماء طلباء مؤسسین علاقہ تشریف لے آئے نے سبنا دا آنا مل بیٹھنا قبول فرما کے قیامت والے دن اس پروگرام نو نجات دا ذریعہ اور سبب بنا دے رب ارحمہما کما ربیانی صغیرہ بے اولاد حضرات میں ایک بیٹی اور بیٹے عطا فرما جنہاں دی ہے وے ماں باپ دی تابعدار اور خدمت گزار بنا ساڈے ملک پاکستان نو وطن عزیز نو امن و سکون دا گہوارہ بنا ساڈی پاک فوج پاک آرمی دی حفاظت فرما اسلام اور اسلام والیاں دا بول بالا فرما ربنا تقبل منا
انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى خير خلق محمد واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين. کردا ہے بابا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی پیارے رب دے اگے رونے دی میں صدقے اس روانے نو چھڈ منجی نہ نیند پیاری کر آ مصلے تے اسواری کر بچ سجدے رو رو زاری کر او دا رو رو عرش لا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو میں دس رہا ہاں جڑا سجدے پیندا ہے نشان پہ جاندے نے نشان اللہ پاک نوں بڑے پیارے لگدے نے اور دو قطرے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو قطرے نے ایک خون دا قطرہ جڑا رب ذوالجلال دی رضا لئی بندہ گھروں نکلدا ہے میدان جہاد اندر گردن کٹا دیندا ہے خون دا قطرہ جسم تو نکل کے زمین تے ڈگدا ہے خون دا قطرہ جے زمین تے بعد وچ ڈگدا ہے رب ذوالجلال دے نبی نے فرمایا اللہ پاک دی زندگی دے سارے گناہ پہلے ہی